بھارت وچ ہونے والی 5 روزہ انڈیا AI ایپیکٹ سمٹ اس وقت سخت تنقید کی زد وچ آئی جد بد انتظامی دی شکایات چینی روبوٹ کو مقامی ایجاد قرار دینے دے تنازع دے بعد مصنوعی ذہانت اور ٹیکنالوجی دے شعبے دی اہم عالمی شخصیات کی طرف سے سمٹ و شرکت سے انکار کر دیا گیا۔ AI سمٹ کو اس وقت ایک اور شدید دھچکا لگا جد مائکروسافٹ تے شریک بانی بل گیٹس سن اپنا طے کیتا ہوا خطاب کچھ گھنٹہ پہلا ہی منسوخ کر کے دا۔ بل گیٹس دے بعد انویڈیا دے سربراہ جینسن ہوانگ دا خطاب بھی منسوخ ہو گیا جس نے اس عالمی کانفرنس دے آغاز دے اتے ہی سوالات کھڑے ہو گئے۔ بھارت کی طرف تے مصنوعی ذہانت کی پہلی سب دے بڑی عالمی کانفرنس دے طور دے اتے منعقد کی دی گئی یہ سمٹ ابتدائی وچ مختلف مسائل دا شکار رہی۔ سرمایہ کاری دے اعلانات کے باوجود کانفرنس بد انتظامی دی وجہ دے تنقید دی زد وچ رہی۔ شرکا سن حکومتی سطح دے اتے منصوبہ بندی دے فقدان دے اتے سخت ناراضگی دا اظہار کیتا۔ کانفرنس تے نمائشی حالز کو جمعرات والے دیہڑے اچانک عوام دے واسطے بند کر کے دا جس دے اتے سٹالز لانے والی کمپنیاں سن احتجاج بھی کیتا۔ گزرے دیہڑے یہ سمٹ اس وقت مذاق بن گئی اسی جد بھارت کی ایک نجی یونیورسٹی سن چین وچ تیار کیتے گئے روبوٹس کو بھارتی ایجاد کے طور تے اتے میڈیا دے سامنے پیش کیتا۔ سوشل میڈیا دے اتے ویڈیو وائرل ہونے تھی بعد صارفین سن اس دعوے کو بے نقاب کر کے دا جس کے بعد گلگوٹاس یونیورسٹی کو اس سمٹ تے کڈیا گیا اور سوشل میڈیا دے اتے بھی خوب بدنامی ہوئی۔ بعد ازاں یونیورسٹی دی طرف تے اس دعوے دی نفی وچ بھی صفائیاں دتیاں گیاں جس وچ روبوٹ کو چینی ساختہ تسلیم کیتا گیا۔ بھارت کی سب سے بڑی اپوزیشن جماعت کانگریس سن بھی اس معاملے دے حوالے تھی سوشل میڈیا دے اتے ویڈیوز شیئر کی تھی جس وچ ناقص انتظامات دے اتے مودی حکومت کو سخت تنقید دا نشانہ بنایا۔